تو خالق کائنات نے اشار فرمایا وَإِذَا خَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ لَا تَعْبُدُونَ إِلَّا اللَّهَ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا۔ اور مقام تے اللہ کریم نے فرمایا يَسْأَلُونَكَ مَاذَا يُنْفِقُونَ قُلْ مَا أَنْفَقْتُمْ مِنْ خَيْرٍ فَلِلْوَالِدَيْنِ۔ اور مقام تے اللہ کریم نے فرمایا وَاعْبُدُوا اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا۔ اور مقام تے اللہ کریم نے فرمایا قُلْ تَعَالَوْا وَاتْلُ مَا حَرَّمَ رَبُّكُمْ عَلَيْكُمْ أَلَّا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا۔ اور مقام تے اللہ کریم نے فرمایا وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا۔ اور مقام تے اللہ کریم نے فرمایا وَوَصَّيْنَا الْإِنسَانَ بِوَالِدَيْهِ إِحْسَانًا۔ اور مقام تے اللہ کریم نے فرمایا أَنِ اشْكُرْ لِي وَلِوَالِدَيْكَ إِلَيَّ الْمَصِيرُ۔ اے جنیاں بھی آیاتاں نے نا ان ساری آیاتاں دے اندر اللہ نے والدین دی عظمت اور شان نو بیان کیتا ہے بھی اچھا اے تے سی قرآن اے دے نال ہی میں او تھانوں حدیث پاک دساں۔ میرے آقا کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ دے اندر ایک نوجوان حاضر ہویا آ کے عرض کردے کملی والیا اے دسو میرے اوتے ماں باپ دے وچوں سب تو زیادہ حق کیندا ہے؟ سب تو زیادہ حق کیندا ہے؟ میرے آقا نے فرمایا تیری ماں دا۔ انہیں پھر عرض کی تھی دوسری مرتبہ میرے آقا نے فرمایا تیری ماں۔ پھر انہیں تیسری مرتبہ عرض کی تھی میرے آقا نے فرمایا تیری ماں۔ چوتھی مرتبہ پھر انہیں عرض کی تھی میرے آقا نے فرمایا تیرا باپ۔ تیرا باپ بھی تین حق ماں دے کیوں رکھے نے؟ علماء محدثین دی وضاحت دے اندر لکھ دینے بھی تین حق ماں دے اس واسطے نے ایک تے 9 مہینے وہ اپنے پیٹ دے اندر بچے نو اٹھان دیئے اور دوسرے نمبر تے پھر جدو بچے دی ولادت دا وقت ہوندے جو اس وقت تکلیف ماں نو ہوندی ہے وہ ماں ہی جان دی ہے۔ دوسرے نمبر تے وہ حق اور تیسرے نمبر تے پھر ماں اس بچے دی پرورش کر دی ہے، پھر ماں اس بچے نو دودھ پلاندی ہے یا بچی نو دودھ پلاندی ہے۔ اس وجہ تو 3 حق ماں دے تے چوتھا حق باپ دے۔ اور اس تو بعد میرے آقا کریم علیہ السلام دی حدیث پاک میرے آقا کریم علیہ السلام نے فرمایا ہون اے دے اندر صرف باپ دی عظمت بیان کیتی ہے۔ بعض احادیث دے اندر ماں باپ دونوں دی شان کٹھی ہے، بعض دے اندر صرف ماں دی ہے، بعض دے اندر صرف باپ دی ہے، اے دے اندر صرف کلی باپ دی ہے۔ میرے آقا کریم علیہ السلام نے فرمایا رضا ربی فی رضا الوالد و سخط الربی فی سخط الوالد۔ میرے آقا نے فرمایا کہ رب دی رضا باپ دی رضا دے اندر ہے، رب دی رضا باپ دی رضا دے اندر ہے، و سخط الربی فی سخط الوالد۔ میرے آقا نے فرمایا کہ رب دی ناراضگی باپ دی ناراضگی دے اندر ہے، رب دی ناراضگی باپ دی ناراضگی دے اندر۔ ہن میرے آقا کریم علیہ السلام نے ایک سن طریقہ دیتا ہے نا، ایک کلیہ دیتا ہے، ایک قاعدہ دیتا ہے بھئی جے اگر کوئی ویکھنا چاہتا ہے کہ میرے ہوتے باپ راضی ہے نا سمجھ لے کہ رب بھی راضی ہے۔ حالانکہ انج گارنٹی نہیں ہے، اگر کوئی بندہ 5 وقت دی نماز بھی پڑھنے نا تے او دے کول پوچھ کے ویکھ لو وہ آکھے گا پتہ نہیں ہے کہ رب راضی ہے کہ نہیں ہے۔ اگر بندہ حاجی ہے او دے کول بھی پوچھ لو تے گارنٹی نہیں ہے۔ بندہ اگر سخی ہے جنہ مرضی سخاوت کر دے پر گارنٹی او دے کول بھی
نہیں ہے، لیکن اے گارنٹی میرے آقا نے فرمایا اگر باپ او دے تے راضی ہے تے سمجھ لے، اور اس تو بعد اگر باپ او دے تے ناراض ہے تے رب بھی ناراض ہے۔ اور ہور حدیث پاک میرے آقا نے فرمایا ماں من والدین بارین ینظر الی والدی، میرے آقا نے فرمایا کہ جیڑا بھی ماں باپ نو محبت تے پیار دی نگاہ نال ویکھے، محبت تے پیار دی نگاہ نال ویکھے، بکل نظرۃ حجۃ مبرورہ، میرے آقا نے فرمایا رب انہوں مقبول حج دا ثواب دے گا، مقبول حج دا رب نو ثواب دے گا کہ ماں باپ نو سر محبت تے پیار دی نگاہ نال ویکھے، مقبول حج دا ثواب۔ اچھا بھی حدیث پاک دے اندر آ گیا کہ ماں باپ نو محبت تے پیار دی نگاہ نال ویکھو مقبول حج دا ثواب ہے۔ یار جنوں ویکھن نال انہاں ثواب مل رہا تے انہاں دی خدمت دا کنا ثواب ہوئے گا بھئی، اے تے ویکھن دا انہاں ثواب ہے، ویکھن دا انہاں فائدہ ہے۔ صرف بندہ پیار تے محبت دی نگاہ نال ویکھ رہا ہے تے اللہ مقبول حج دا ثواب دے رہا ہے، پھر جڑا ماں باپ دی خدمت کردا ہوئے گا، ماں باپ دی خدمت کردا ہوئے گا تو آؤ پھر جنہاں نے ماں باپ دی خدمت کی دی اللہ نے مقام کیا عطا فرمائے۔ حضرت محمد بن اسماعیل بخاری رحمت اللہ علیہ آپ دی والدہ دی جدو شادی ہوئے بخارا شہر دے اندر شادی ہوئی، ماں دیاں دعاواں کنیاں ہوندیاں نے۔ حضرت محمد بن اسماعیل بخاری جندہ علماء دے اندر بڑا نام ہے، محدثین دے اندر جندہ بڑی نام ہے۔ او امام بخاری رحمت اللہ علیہ جدو آپ پیدا ہوئے نے، آپ دی والدہ نے رو رو کے دعاواں کر کے پتر لے آئے، کیونکہ اولادہ نال رونقاں لگ دیاں نے، اولادہ نال گھراں دیاں رونقاں ہوندیاں نے، ویڑے اولادہ نال سجدے نے، ویڑیاں دی رونق ہمیشہ اولاد ہوندی ہے، کیونکہ اے سانو قرآن دس رہے ہیں اللہ نے حضرت ابراہیم علیہ السلام نو حالانکہ نبی بنایا ہے، نبوت سب تو وڈا منصب ہے، ایڈا وڈا منصب بھی اللہ نے عطا فرمایا ہے، لیکن اللہ نے اولاد نہیں دیتی۔ حضرت ابراہیم علیہ السلام نے دعا کی تھی کہ ربی حب لی من الصالحین، عرض کی تھی اللہ مینوں نیک تے صالح پتر عطا فرما دے، جنوں ویکھ کے میریاں اکھاں ٹھنڈیاں ہو جان، جنوں ویکھ کے میرے دل نو سکون مل جائے۔ حضرت ابراہیم علیہ السلام دی دعا نو اللہ نے قبول فرمایا۔ حضرت زکریا علیہ السلام دی دعا دا ذکر بھی قرآن ہے، حضرت زکریا علیہ السلام نے بھی دعا منگی، آپ نے عرض کی دی ربی حب لی من لدنک ذریۃ طیبۃ انک سمیع الدعاء۔ حضرت زکریا علیہ السلام نے بھی عرض کی تھی یا اللہ مینوں نیک تے صالح پتر دے دے، مینوں نیک تے صالح اولاد دے دے۔ اے دوویں نبیاں دی اولاد دا ذکر قرآن ہے کہ دوویں نبیاں نے اللہ کو دعا منگی ہے، دعا کریا کرو اللہ اے نعمت دی تھوڑ کسے نو بھی نہ دیویں۔ اج بھی جیندی اولاد کوئی نہیں، اج بھی او کلے نکراں دے اندر بے کے روندے نے، اج بھی کلے بے کے التجاواں کردے نے، اج بھی کلے بے کے رو رو کے عرض کردے یا اللہ سانو بھی اولاد دے دے، سانو بھی بیڑے دی رونق دے دے، سانو بھی ساڈی کوٹھی دی رونق دے دے۔ اسے واسطے میاں صاحب فرماتے نے بے شک پتر ایک ٹھنڈی اکھیاں دی تے پتر پیارے ماں، پر جے پتر میرے لکھویں ہوون او دی زلف تو گھال گھماواں۔ تے میاں صاحب فرماندے نے سکھ پتراں دی اے ڈاڈھی ہاں
سیانے اے میوا نبیاں وی منگے تے کر کری عذر بہانے ادھر حضرت محمد بن اسماعیل بخاری دی ماں نے دعا کی تھی یا اللہ مینوں پتر دے دے میں او دا نام بھی محمد رکھاں گی محمد دین دا عالم بناواں گی ادھر اللہ نے ماں دی دعا نو قبول کر لیا اللہ نے بڑا سونا پتر دے دیتا لیکن آپ دی والدہ فرماتی نے جدوں اللہ نے پتر دیتا ہے ان تے بڑا ہی سونا ہے پر میں ویکھیا پتر دیاں اکھاں ہی کوئی نہیں اکھاں دے ہے نے انہاں دے اندر بھی نہیں کوئی نہیں آپ نے رو کے عرض کی تھی یا اللہ میں تے منگیا سی میں تیرے محمد دین دا عالم بناواں گی اور لوگاں دا سہارا بنے گا اے تے لوگاں دے سہاریاں دا محتاج ہے ایک دن ماں نے مصلی بچھا لیا مصلی بچھا کے عرض کی تھی یا اللہ میں تے منت منی میں تے سخنا سنیے یا اللہ مینوں پتر دے دے او دا نام بھی محمد رکھاں گی محمد دین دا عالم بناواں گی او لوگاں دا سہارا بنے گا پر اے لوگاں دے سہاریاں دا محتاج ہے رو رو کے عرض کر دینے یا اللہ میری دعا نو قبول فرما لے میرے پتر دیاں اکھاں دی بھی نہیں دے دے اور ماں نے جدو دعا کی تھی روندیاں روندیاں آنکھ لگ گئی اچانک ایک بزرگ خواب دے اندر ہی آیا کہنے لگا تیری دعا قبول ہو گئی اللہ نے تیرے پتر نو اکھاں دا نور دے دیتا ہے اچانک آنکھ کھلی جا کے محمد بن اسماعیل نو ویکھیا کہ اکھاں دا نور آگے ماں والے ٹرے آوندے نے ماں ویکھ کے بڑی راضی ہو گئی اے اوئی پتر جنوں 6 لاکھ حدیث زبانی یاد ہے جنوں دنیا امام بخاری آکھدی جنوں 6 لاکھ حدیث زبانی یاد جنوں دنیا امام بخاری دے نام تے یاد کر دی ہے تے اے ماں دیاں دعاواں ہی سن تو ماں دیاں دعاواں تو اس واسطے میں یہی گزارش کراں گا کیونکہ وقت جڑا دیتا گیا سی وہ مکمل ہو گیا ہے اے ہی جنہ دوست احباب بیٹھے ہو اے ویکھو نا شب برات پرسوں ساڈے کول مہمان بن کے آ رہی حدیث پاک دے اندر آوندے کہ کچھ ایسے مواقع ہیں نے کہ روحاں گھراں دے اندر لوٹ دیاں نے اور آ کے غمگین حالت دے اندر کہندیاں نے کوئی ہے جڑا سانو یاد کرے کوئی ہے جڑا سانو یاد کرے ایک شب برات دے موقع دے عید الفطر تے عید الاضحیٰ دوواں عیداں تے اس تو بعد 10 محرم نو اس تو بعد آج جمعہ دی رات جڑی آوندی ہے آج جمعہ دی رات نو روحاں پکار پکار کے کہندیاں نے کوئی ہے جڑا سانو بھی یاد کرے تو آج جڑی پرسوں ساڈے کول شب برات دی رات مہمان بن کے آ رہی ہے نا ساڈے سارے سال دے جڑے ساڈے اعمال ہون گے نا اللہ دی بارگاہ عالیہ دے اندر پیش ہونے نے تے تسی تے میں اسی سارے اپنے اپنا نفساں دا محاسبہ کریے کہ جڑے پرسوں والے دن 15 شعبان دی رات نو ساڈے اعمال پیش ہونے نے کیا ساڈے پلے ہے کہ اسی کنیاں نیکیاں کیتیاں نے اسی سال دے اندر کنیاں نیکیاں کیتیاں نے اور کنے اچھے عمل کیتے نے کنہ رب دی رات دے اندر خرچ کیتے کنیاں اسی نمازاں پڑھنیاں نے تو اس واسطے رات جڑی ہے سون والی نہیں اے رات جاگ کے رب دی عبادت دے اندر گزارن والی ہے لیکن اس رات دے اندر بھی میرے آقا نے فرمایا جڑا ماں باپ دا نافرمان ہوئے گا نا اس رات دے اندر بھی وہ دی بخشش کوئی نہیں اگر کسی دے ماں باپ ناراض ہے جا کے شب برات تو پہلا او دے کول معافی منگ لو جا کے تے ماں باپ نو راضی کر لو نہیں تے اس رات دے اندر بھی محروم رہ جاؤ گے تو میری دعا ہے کہ اللہ تعالی حاضر قبول فرمائے آمین وما علینا الا البلاغ المبین